سونا مدینے والا دکھیاں دا آسرا سونا مدینے والا دکھیاں دا آسرا سونے دا نام سونا سونا سونے دا نام سونا ہر مرض دی دعائے سونا مدینے والا دکھیاں دا آسرا بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولی میرے آقا بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولی منگدا جو آپ کولوں منگدا جو آپ کولوں بڑھ دینے آقا جولی در در تو اونے منگدا منگدا در در تو اونے منگدا آقا دا جو گدائے سونا مدینے والا دکھیاں دا آسرا نام نبی دا رکھیا اللہ نے خود خیال نام نبی دا رکھیا اللہ نے خود خیال اے نمازاں وچ وی نالے اے اذاناں وچ وی نالے نام نبی دا رکھیا اللہ نے خود خیال اے نمازاں وچ وی نالے اے اذاناں وچ وی نالے رب ایسے تو جدا نہیں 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 رب ایسے تو جدا نہیں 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 رب ایسے تو جدا نہیں رب تو نہ اے جدا سونا مدینے والا دکھیاں دا آسرا سونے دا نام سونا سونا سونے دا نام سونا ہر مرض دی دعائے سونا مدینے والا دکھیاں دا آسرا بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولی میرے آقا بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولی منگدا جو آپ کولوں بڑھ دینے آقا جولی منگدا جو آپ کولوں بڑھ دینے آقا جولی در در تو اونے منگدا منگدا در در تو اونے منگدا
आका दा जो गदाए सोना मदीने वाला दुखियां दा आसराए सोने दा नाम सोना सोना सोने दा नाम सोना हर मर्ज़ दी दुआए सोना मदीने वाला दुखियां दा आसराए وهب لي على الكبر إسماعيل إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء إن ربي لسميع الدعاء إن ربي لسميع الدعاء إن ربي لسميع الدعاء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إسماعيل وإسحاق إسماعيل وإسحاق إن ربي إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا وتقبل دعاء
ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب صدق الله العظيم. خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے۔ تلاوت قرآن کے بعد قرآن پاک کی تلاوت ہم نے سنی۔ اب نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے لیے تشریف لاتے ہیں ہمارے مدنی چینل کے بڑے ہی پیارے مبلغ بھی اور نعت خواں محمد عادل رضا عطاری، وہ تشریف لاتے ہیں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سے ہمارے قلوب و اذہان کو منور کرتے ہیں۔ محمد عادل عطاری۔ درود پاک پڑھ لیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ حمد باری تعالیٰ سے آغاز کرتا ہوں، پھر انشاءاللہ اپنے آقا کا ذکر بھی کرتے ہیں۔ شور نہیں کریں، اللہ کا ذکر ہے، حمد باری تعالیٰ ہے، نعت کی طرف بھی پڑھیں گے۔